چل میں ایداں کردی آں، جیہڑی گھر دے وچ چیز پئی اے نا، میں اوہی بنا لیندی آں تے ہن دیکھی جائے گی فیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تے بلب جیہڑا نا میں باہر نا جیہڑا صحن چ لگا سی اوہ اتاریا وا تے ہن ایہنوں اندر جا کے لگانا، کیونکہ نا جیہڑی مچھر رات the time تہانوں پتہ کہ بہت زیادہ ہوندے آ تے مچھر توں نا بچن واسطے ہن مچھردانی جیہڑی ساڈی میں پیٹھی تے رکھی سی، پیٹھی توں تھلے ڈگ گئی اے تے ہن اوہنوں کڈھن واسطے نا روشنی زیادہ چاہیدی اے۔ ہاں، نالے ساری رات اسیں تر کے گزاردے آں، کیونکہ مچھر راتیں سون نہیں دیندا، پکھے تے بہت مچھر۔ رات بندہ سکون نال سووے نا، تے دنے بندہ صحیح سلامت، بندہ صحیح طریقے نال تریا رہندا۔ جے اگر نہ نا نیند پوری ہووے، تے فیر طبیعت وی عجیب جیہی رہندی اے۔ اماں جی، مچھردانی تہاڈے کول وی تاں دو ہے سی۔ تے کی کراں موڑاں؟ کی ہویا اوہناں نوں؟ اوہ بیمار اے۔ دوویں مچھردانی بیمار نیں؟ دوویں مچھر۔ لے جی، ماں دی دونوں مچھردانی بیمار۔ اوہناں نوں ہے کی؟ کی بخار اے، نزلہ زکام اے؟ بخار اے، بخار۔ نہیں، ہویا کی اوہناں نوں؟ اوہ ٹٹیاں ہوئیاں تھوڑی تھوڑی۔ تھوڑی ٹٹیاں ہوئیاں؟ ہاں۔ تو آپاں سویرے ماں جی سلائی کر لینے آں، دونے ماں پت۔ ہاں، تے تنے جنے آپاں، ہیں؟ اوہ جنجیریاں۔ زپاں لوانی پینے؟ ہاں جی۔ چلو سویرے کڈھو تے سہی نا، چیک کردے آں بھئی صحیح ہون والیاں کہ نہیں ہون والیاں۔ نہیں، سویرے کڈھ لیو، ہن کوئی سلائی ہونی آ۔ ہاں۔ نالے تسیں پکھے اگے ستے ہوندے، تہانوں مچھر گھٹ لڑدا۔ میں ستا نا اوہ اینڈ تے، تے میں ساری رات تہانوں پتہ تردا واں۔ چلو ٹھیک اے۔ بیگم صاحبہ، ٹھہر جا، میں چڑھدا واں تے تینوں کوئی سٹ سُٹ لگ جانی۔ مینوں دیکھن تے دیو نا کنی کو دور پئی۔ ایہہ ہن چڑھ کے پیٹی تے دیکھیں گی توں؟ نہیں، ایتھے لگ۔ دیکھ۔ لگ گئی، ایتھے تھلے ڈگی۔ نظر آ رہی؟ ہاں جی۔ چل میں آنا۔ کیہڑی سائیڈ تے؟ ادھر ہی خالی جگہ نہیں؟ ہاں۔ تھوڑی جیہی نظر آ رہی اے نا ادھی، باقی ادھر ہی پچھلی سائیڈ تے۔ چلو میں دیکھدا واں۔ لو جی، بیگم صاحبہ نے مچھردانی ایتھے پیٹی تے رکھی سی، تے ہن اوہ تھلے ڈگی پئی، تہانوں نظر آ رہی اے، آہ پئی اے۔ ایہنوں ہن کھچنا پینا۔ جگہ ہے پیر رکھن دی؟ ایہہ ہوندی تاں فیر کیہڑا رولا سی۔ دھیان نال، بانس گری نہ جائے۔ لے پھڑ۔ اماں جی، مچھردانی پھڑیو۔ ماں، میں پسینو پسین ہو گئی ماں۔ ماں پسینو پسینی ہو گئی کہ تسیں؟ ماں جی نے ہن چھٹی کر دتی اے مشین توں۔ مشین کہہ رہے کہ عمران اندر رکھ دیو۔ تے اماں جی ہن پانی پی رہے آ مزے نال۔ تے اماں جی نوں پچھدے آں، اماں جی، اج جی بھر کے سلائی کر لئی؟ ہاں جی، کر۔ دل بھر گیا کہ ہجے وی نہیں؟ پورا مہینہ؟ پورا مہینہ لگنا۔ ہجے پورا مہینہ پکا۔ مچھر نے سون نہیں دتا، اس واسطے اج مچھردانی کڈھی۔ اج سکون نال نیند آ جائے گی۔ اج سکون نال سواں گے۔ اوہ وی پھٹی ہوئی اے، نویں نروئی کتھوں، اوہ وی پھٹی ہوئی اے۔ ماں جی، تسیں کر دیو، فیر سگوں اوہ چ برکت وی آ جائے گی۔ ماں جی، تسیں اپنا کجا مجا شروع کر لیا، ہیں؟ ساری روٹی ددھ چ بھے کے کھانی۔ ایہہ کی چٹ رہی ایں؟ ملائی مٹھی مٹھی۔ ملائی مٹھی مٹھی۔ ددھ کنا ہیگا؟ ماشاءاللہ جی، ایہہ پودا ٹاہلی طرح نا، ایہدے پتے ہیگے، یعنی کہ شیشم درخت طرح، بہت پیارا پودا لگدا اے، ویکھو۔ میڈم، تیری اگ بل جائے گی، توں ددھ ہی تیار کردی رہی ایں۔ تے دیکھیں وچ تمالو نہ لے جائے۔ اے لگ۔ آؤندا نہیں پیا۔ آہ کنجکا اپر رکھ نا۔ ایداں پکا، اللہ دے بندے، ایہہ چھوٹا تمالو کڑا کھلا وا۔ چلو۔ ایداں بوائل ہی کرنا۔ عمران، چمچی چ لے۔ انگلی نال ہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پوا لینا؟ آ لے۔ آ لو ماں جی، آہ چمچ پھڑو۔ دھو کے تے دے۔ دھوتا ہویا۔ پتہ نہیں تہانوں، مینوں۔ میرے تے بھروسہ نہیں ہیگا تہانوں، میں جو کہیا وے دھوتا ہویا ماں جی۔ بیگم صاحبہ، مچھردانی کڈھ کے نا جھاڑ لئیں اچھی طرح، ہیں۔ مچھردانی کڈھ کے نا جھاڑ لئیں، ہیں۔ اپنی منجی تے میری منجی نال نال کر دئیں، ہیں، تے اتے مچھردانی پا لواں گے، کیونکہ مچھردانی ہے ڈبل۔ ہاں۔ اگ ہی بلدی بجھ جاندی۔ تے پھوک ماریں گی تاں اگ چلے گی نا۔ ہن ایویں اگ چل پوے، اگ ایڈی سیانی تے نہیں ہیگی جنی توں سیانی۔ اگ چلی نہیں۔ ماں جی، ددھ تھوڑا سی، وچ میں پانی پایا، تاں کر کے نا زیادہ پکا رہی ہے پانی ددھ نوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھیتی پا لا بیگم، میرے منہ چ وی پانی آئی جاندا۔ سوچی جا رہیا کدوں پکے گی۔ ایہہ لے ڈھکن۔ پک گئیاں؟ ہاں جی، بس۔ ایہہ ہنے توں پائیاں تے پک وی گئیاں؟ جیہڑا تاں حبس دے وچ ایہنے سیویاں نے گل جانا بس۔ اچھا۔ ہاں ماں جی، ایداں سیویاں بن جاندیاں جداں ایہنے پا کے تے اوسلے لاہ لیا؟ ہیں؟ بن جاندیاں؟ بولو تاں سہی اماں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، دیکھیے سیویاں ہو گئیاں اک دم زبردست۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماشاءاللہ۔ اور دیکھو، تسی کہیا سی گلنیاں نہیں، گل گئیاں نا؟ گل تاں گئیاں، لیکن جیہڑا برتن ہے نا، ہاں جی۔ ایہہ کھرلی نہیں ایہنوں کہندے، کھرلی؟ کیہڑی؟ آہ والی ہے، آہ والی؟ ایہہ۔ نہیں، کھرلی نہیں ہیگی، ایہنوں کہندے آ اوہ دوسرا، نہیں پا کے رکھی دا آٹا۔ کی کہندے؟ تمالو۔ تمالو، امی وی تمالو ہی بولدے آ۔ امی تمالو بولدے آ۔ میں وی اودھروں ہی سن کے تمالو کہنا۔ بیگم صاحبہ، سالن نہیں ہے نا؟ ہاں جی۔ تے میں اک ہور سوچ رہیا کہ سیویاں نال ہی اج نا روٹی کھا لئیے۔ صحیح۔ سیویاں نال کھا لئیے روٹی؟ سیویاں دے کھانے۔ چلو، مینوں سیویاں دے تھوڑی، میں سیویاں نال روٹی کھانا۔ اماں جی نوں پچھدے آں۔ اماں جی، سیویاں دے نال روٹی کھا لئیے؟ کھائی جاندی کہ نہیں؟ کھائی جاندی۔ سچی کھائی جاندی؟ ہاں۔ پکی گل ہے؟ میاں دیو۔ میں تاں کھا لیندی ہاں۔ میاں دیو کھائی جاندی۔ نہ، میں جھوٹ تے نہ ماردا۔ اچھا۔ میں تاں جیہڑی شے ہووے۔ لو جی، اماں جی کہہ رہے نیں، کیہدے نال ماں جی؟ امرود ہونا نال کھا لینی آں، انگوراں نال وی کھا لینی۔ انگوراں نال وی کھا لیندے ہو؟ ہاں۔ مالٹے نال وی کھا لیندے ہو؟ ہاں، رضیہ تے میں ایویں کرنی آں۔ اچھا، رضیہ، رضیہ میری مما دی جی نا جی بھین ہے، دنیا توں گزر گئے، پردہ کر گئے۔ تے انگوراں نال، امروداں نال، ہاں، ہر شے نال کھا لینی۔ مالٹیاں نال، ہیں؟ ہاں۔ لسوڑے نال، ہیں؟ ہاں۔ کاہدے نال؟ ہاں؟ کاہدے نال کھا لینی اک؟ خربوزے نال۔ اوہ کھا لیندی اے، میں نہیں کھاندی۔ خربوزے۔ چل سیویاں پا فیر، اماں جی نے فتویٰ لا دتا تے ہن کھائیے، سیویاں نال ہی کھا لینے آں۔ صاحبہ شروع ہو گئی۔ اوہ، تے میری آہ سیویاں پیالی چ پا تی بیگم صاحبہ نے، تے آہ نال روٹی پئی ہے۔ اج زندگی چ پہلی وار میں سیویاں نال روٹی کھان لگا۔ ماں میری تاں فیر ریکارڈ ہی توڑیا ہے۔ الحمدللہ جی، روٹی میں کھول لئی ہے۔ سیویاں تاں ہے ہی سی میرے کول۔ نال میری پیاری مماں جان نے ایہہ مینوں مرچ لیا کے دتی ہے، لال مرچ، دھنیا، پودینہ، ہر چیز، تے مکس کر کے کھانے آں۔ تھوڑیاں مرچاں کھا۔ ہاں جی امی۔ تھوڑیاں لا۔ تھوڑیاں لاواں؟ مرچاں تھوڑیاں کھائیو تے نہیں تے فیر تیز ہے؟ ہاں جی۔ الحمدللہ جی، کھانا شانا رات دا کھا لیا وا۔ میں سیویاں کھادیاں تے عمران نے نال سیویاں تے نال ایہناں چٹنی نال روٹی کھادی عمران نے۔ تے کدے سنیا سیویاں دے نال روٹی کھاؤ، ادھر چٹنیاں نال کھاؤ، دوویں مکس کم۔ مچھردانی وی نا دھیان نال جھاڑنی پینی ہے، کیونکہ کوئی پتہ نہیں ایہدے چ کچھ ہے نہیں۔ ٹھیک ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایداں نکلیا جیویں کالا ناگ پٹاری چوں نکلدا، ایداں چھڈی۔ پھاڑ نہ دئیں، دھیان نال۔ بیگم، مینوں منجی تے رکھ لے، تھلیوں تے گندی ہو رہی، بسترے فیر گندے ہو جان۔ بیگم، ایہہ تاں صرف تیری منجی تے آ گئی۔ ہاں جی، تے نال دیکھو جھوٹا لگا جی۔ یار، ایہنوں دوناں منجیاں تے کرنا، تھوڑی انج کرنا، ادھی تیرے ول ہووے تے ادھی میرے ول ہووے، انج بھلا تکیے چکنا۔ اک ہور طریقہ کر دیں۔ کیہڑا؟ لے، ایداں لتاں نال اونج ہی پھٹ جانی ساری۔ اوداں ہی کرنا جداں پہلے سی۔ الحمدللہ جی، مچھردانی دا ٹھکانا ہن پورا کر لیا۔ پہلے ادھر نوں کردے سی تے پوری نہیں آندی سی، دو چار پئیاں۔ ہن کی کیتا، تھوڑا جیہا درمیان چ کر لیا، ادھی ادھر چلی گئی، ادھی ادھر آ گئی۔ دوناں چ برابر ہو۔ اماں جی، اماں جی، طوفانی پنکھا چلن لگا، دھیان نال۔ بیگم صاحبہ، پکھا میں چلان لگا تاں دسنا مچھردانی چ ہوا لگدی کہ نہیں لگدی، ہیں؟ پکھا ہی نہیں چلیا۔ سوئچ نہیں لایا۔ ہاں جی بیگم صاحبہ، ہوا آ رہی؟ زبردست۔ ہاں، مچھر توں بچے رہو گے نا؟ ہاں جی۔ آہ دیکھو، اک جگہ تے آہ سلائی ہے، آہ سلائی ہے، آہ سلائی ہے، آہ سوراخ ہے، آہ سوراخ ہے۔ آہ ایہناں نوں سویرے بیگم جیہڑا نا سلائی کردی ہے۔ ماشاءاللہ جی، راتیں نا اسی مچھردانی لگائی نا تے مچھراں توں نا جان چھٹ گئی تے سکون دی نیند آئی اج۔ نہیں تے ساری رات جیہڑی نا ٹر پھر کے گزارنی سیگی تے نیند ہی نہیں نال پوری ہونی سی۔ دوسرے پراٹھے تے تیار ہون چلے تے میری ددھ تے آیا نہیں، نہ راتیں آیا تے نہ ہن آیا۔ تے تسی جا کے نا دکان تے ددھ لے آؤ۔ ہاں جی چاچا جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہور کداں صحتاں؟ کوئی لفٹ نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ کہندا میں سلام دے کے لنگھیا، تسی ماڑے بندے ول دیکھدے ہی نہیں۔ ہور کی گل آ؟ اچھا، ددھ پیا، ددھ۔ السلام علیکم۔ ماں کی کھا رہی؟ اور مینوں دے چھڈ تھوڑے، دے دیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوری چ کٹنے؟ بیگم، ددھ آ گیا۔ چاہ کیہدے چ بنانی، دیگچی چ یا سوس پین چ؟ ایہدے چ؟ الحمدللہ جی، کھانا شانا کھا لیا، کھانے توں ویہلے ہو گئے سی تے کھڈے دے نا چھاں ہیگی سی تے عمران نا ہن کھڈا بنا رہے آ۔ تے پہلے نا دھپ دے وچ لگ جاندا سی تے نا طبیعت خراب ہو گئی سی، تے اس لئی ہن کہندا کہ جنی تک چھاں ہیگی اے تے اونی تک میں کھڈا تیار کر لینا، جنا کو تیار ہوندا وا۔ مقدس اور ڈیمانڈ نوٹس دے۔ ڈیمانڈ نوٹس تے اترے ہوئے نیں، کم سے کم 15-20 دن ہو گئے آ تے ہالے تک نا میٹر نہیں لگا ساڈا۔ چلو ٹھیک ہے اماں جی، دعا کرے جے ہیں کہ اج اللہ تعالیٰ انہاں نوں ہدایت دے تے میٹر لا۔ میں واپڈا دے آفس پہنچ گیا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ کرے کہ اج میرا میٹر ساڈا جیہڑا اج یا کل وچ لگ جائے۔ السلام علیکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چشم بددور مبارک ہووے۔ کاہدی؟ میٹر اپنا اج نہیں تے کل انشاءاللہ تعالیٰ اللہ دی رحمت نال لگ جائے گا۔ ہن اس طرح کر، اس خوشی دے وچ کوئی چیز بنا لا، بھکھ لگی ہلکی پھلکی۔ ایہہ مٹر لئے جی، ماشاءاللہ مٹر سوہنے پئے نیں۔ چل میں ایداں کردی آں، جیہڑی گھر دے وچ چیز پئی اے نا، میں اوہی بنا لینی آں تے ہن دیکھی جائے گی فیر۔ میں تہانوں دس دوں گی نا کہ کوئی شے ہے نہیں سی، جیہڑی چیز پئی سی میں تہاڈے اگے رکھ دتی اے۔ بیگم صاحبہ، بجلی چلی گئی؟ لائٹ چلی گئی؟ لائٹ بہت نہیں جان لگ گئی ہن۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بیگم صاحب نے سلاد تیار کر کے تے لیمو چھڑکا رہی، کیا بات ہے، مزہ ہی آئے گا روٹی کھان دا اج۔ چٹکارے دار سلاد۔ ماشاءاللہ، جداں دا سلاد بنیا، بسم اللہ الرحمن الرحیم۔ اک سمجھ نہیں آندی، تسی نوالا منہ چ پان لگے، اکھ کاہتوں بند کردے؟ اکھ بند کر لئی سی؟ ہاں جی، جداں اکھ دا زور لگن ڈیا منہ کھولن لئی۔ آیو۔ ماشاءاللہ جی، رات نا مچھردانی لگائی ہے نا، تے مچھراں توں نا سکون رہیا وا۔ تے نالے نا مچھردانی تے تھوڑا جیہا نا جالی جیہی پھٹی ہوئی ہے، تے میں کہیا ایتھوں سلائی کر دیواں تاکہ ایتھوں فیر مچھر نہیں جائے نا اندر۔ اک آہ والا سوراخ آ تے اک ادھرلا سوراخ آ۔ ایہناں دوناں نوں ایداں کر کے بند کر داں گے نا، تاکہ نہیں تے فیر مچھر اندر چلا جایا کرے۔ اج دے ولاگ دا میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو اور تہاڈا دل توں شکریہ ادا کردی کہ تسی اینا پیار محبت دیندے آ تے ایداں ہی اگے وی مینوں سپورٹ کرنی تسی۔